دین نو آزادے، پھر کہنا پڑے گا حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آزاد، حسین زندہ باد، حسین زندہ باد، لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد، لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، نماز وچ سجود وچ اذان وچ حسین، نماز وچ سجود وچ اذان وچ حسین، نماز وچ سجود وچ اذان وچ حسین، تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین، تاریخ وچ حدیث حسین، نبی دے صدقے پوری ہوئی دین دی مراد، نبی دے صدقے پوری ہوئی دین دی مراد، حسین زندہ باد، ساجد کی بات مجلس سے ادالی برپائی کا مقصد یہ ہے کہ حسینی درس، یزید اپنی